الغریب العطشان الشہید المقتول المذبوح من القفا جیندہ جرم کوئی نہیں. بسم اللہ کرو میری لکھ جان قربان ہو جاوے. اگلا جملہ سن سو مظلوم دی غربت دا. الذی جسمہ عریانا مٹیاں تے بہ کے اس غریب نو روڑ آیا جیندے تن دے کپڑے نانے دے امتی لٹیں دے رہے. یا حسین یا حسین وَحَرَمَهُ أَسِيرًا فِي الْكُوفَةِ وَالشَّامِ جداں پہلی واری آیاں ویچ کوفہ دے. بسم اللہ کریں سونا استقبال کی تنے شالا دنیا دے غمج نہ رو جڑے مظلومہ نہ رو دے. مالک میرے بھائیاں دی محنت قبول فرما. مالک بزرگان دی مغفرت فرما. وین پڑھ لگا ممبر حسین سیدہ شاہ جی کدی ذکر آل محمد دا فن سمجھ کے نہیں کی. ہمیشہ عبادت سمجھ کے ہمیشہ ذریعہ نجات سمجھ کے. ادبیاں جدہ پہلی واری آیاں ویچ کوفہ دے. وطا دا شاید ہر ذہن تک میرے جملے نہیں پہنچے. اگر جملہ سمجھ آوے وقت غریباں دی غربت دا ماتم ضرور کرے. ادبیاں جدہ پہلی واری آیاں ویچ کوفہ دے تے ہانا ویر بھینا دے نالے کرے سو برداشت پرواز رکھی باند پکھیاں نے پیوں کی دائے ستقبال. اگلا جملہ سنے جڑے وین کر کے رونا چاہندے ہو. آدھا پیاں پہلے ہی کہے گدھیدہ سار چمیا. یا حسین یا حسین پہلے ہی کہے گدھیدہ سار چمیا تے پیچھے پوچھیا سفر دہالے. علی رو رو کے پیادن آج کوئی تکلیف نہ ہوئی اس کی تی سفر بھرام. اللہ اکبر رو پہ بس میرے حصے دی مجلس ہو گئی. دعا پہ منگنا یہ دعائیں دی قبولیت دی بارگاہ ہے مجلس سے حسین. اتھن دعائیں قبول ہونی جیڑی دعا حج اکبر تے قبول نہیں ہوندی حسین دی مجلس سے قبول ہوندی. جھولیاں بداؤ دعا پیا منگدا ذکر دا صدقہ اللہ توانو کربلا وکھاوے. اکھی نال ہو جاوے کھو جتھا نیزے نال برکے لتھے. ہائے کرے ثواب نے مظلوم دی غربت ہائے کرنا. امام صادق سردار دا دسے ہویا عمل ہے. ہائے کرنا لزادار ماتمی دے گناہ معاف ہوندے. اکھی نال ہو جاوے کھو جتھا کھڑ کے مخدومہ دی رہی ہے. میں چادر دیو میں محمد دی دھیاں. اللہ اکبر اللہ اکبر. جڑے کربلا دے ظاہر بیٹھے کربلا تو کوفہ 45 میل منزل ہے. ایک جملہ دن علماء ذاکرین محمل شاہ جی آدن
مینوں منبر دی قسم ہے کوئی معامل کوئی نہ، کوئی پلان کوئی نہ، کوئی اٹھاں دی کانڈتے کچاوا کوئی نہ، نبی زادیاں دے ہاتھ پسے گردن بدے ہوئے، علی دیاں دھیاں دیاں چادراں کوئی نہیں، شاہ جی منزل 45 میل مینوں ذکر دی قسم ہے پیشی دا ٹائم کربلا چوٹ ٹرین منزل 45 میل مسلمانہ ایڈے تیز اٹھ دوڑائیں ڈیلاں دا پیائی جڑے ویلے آلیہ دا اٹھ کوفہ دے صدر دروازے تے آکے رک اللہ اکبر اللہ اکبر جملہ ہون پیادا کوفہ دے صدر دروازے تے جناب مسلم بن عقیل دا سر پہلے میرے مرشد حسین دی سانگ آخری حبیب ابن مظاہر دی سانگ جڑے ماتمی بیٹھے ہو انہاں سانگاں دے درمیان ایک سفید رنگ دا گھوڑا ہے جہاں دی گردن نال فضل دے بابے دا سر جملہ بڑا اوکھا پیادا جڑے دھیال شریف بیٹھے ہو جڑے ویلے ایک گھوڑا معصوم سکینہ دے سامنے آندائی چاچے دا چہرہ وے کیا دے چاچا تینے لاہن دی دے رائی مسلمانہ میں نو بڑا مارے اللہ مان اللہ مان اللہ مان ختم ہوگی مجلس میں نو ذکر دی قسمیں جناب مسلم دیاں باندھ اکھاں کھلیاں جناب مسلم دے لب حلین عقل مار کے آدن سردار نوکر دا سلام جب جناب مسلم آکھے نا سردار نوکر دا سلام ہوئی تاریخ دے جملین اون حجت خدا دے سر نے سانگ چھوڑیے اکبر دے بابے نے پرواز شروع کی دیئے جناب مسلم دی پیشانی تے بوسا دیتا ہے رو رو کے پیادن پر چاونی ہوئی پتران دی آئے کر چھوڑو ثواب نے تے تیرا ہے ممنون حسین سیادہ دے احسان ہوندے جائیں ہار منزل تے کیتے چولے چاکے موقعی مجلس آخری جملہ دعائیہ جملہ جدا اکبر دے بابے آکھے مسلم تیرے پتران دارمان مسلم تیریاں دھیاں دارمان مسلم تیری جوڑی دارمان میں نو ذکر دی قسمیں جناب مسلم دی آنکھاں ہور وسیان اکبر دا بابا فرمیدن مسلم روندہ کیوں ہیں رو رو کے پیادن مولا نہ رواں کیوں گن آئے زینب بازاراں ویچ تے میں نداستوں دین دہادی سیادہ دے موک نسل ویندی کول سیدان دی اے بیچ بازار